اللہ کریم نے 18,000 مخلوقات پیدا فرمائیاں نے. کنیاں مخلوقات؟ 18,000 مخلوقات اللہ نے پیدا فرمائیاں نے. 18,000 مخلوقات دے وچوں جنوں ہوئے اپنے بختاں تے ناز، جنوں ہوئے اپنے بختاں تے مان، او تے محبت دے نال نہ سینہ جناب والی اپنی زبان خاموش نہیں رکھے گا. ہاتھ چک سکتا ہے تے چک لوے آجے تے محبت دے نال ضرور بولیا جے. جنوں اس گل تے فخر ہوئے وہ بولیا جے، باقی نہ بولیا جے. حضرات دی وقار 18,000 مخلوقات دے وچ اللہ نے کسے نو پرندہ بنایا، کسے نو درندہ بنایا، کسے نو چرندہ بنایا، کسے نو جانور بنایا، کسے نو گلیاں وچ پھرن والا کتا بنایا. 18,000 مخلوقات دے وچوں اللہ کریم نے تانوں تے مینوں انسان بنا کے پیدا فرمایا ہے. 18,000. اگر تسی اتنی توجہ میرے رکھو تو بڑا مزہ آئے. مہربانی. تو یہ میرے سر دا تاج میں تواڈے واسطے دیکھو طالب علم ایک ہاں لیکن میں تواڈا مہمان ضرور ہاں. تسی مہمان نال توجہ نہیں کرو گے تو بندہ آکھے گا یار انہاں نوں مہمان نوازی دا پتہ نہیں. 18,000 مخلوقات دے وچوں اللہ کریم نے تانوں تے مینوں انسان بنا کے پیدا فرمایا ہے. او اگر وہ چاہندا تے سانوں کسے گلی دا کتا بنا کے پیدا فرما سکتا سی. اگر وہ چاہندا سانوں جنابے والی گٹنا وچ رینگن والا کیڑا بنا سکتا سی. اگر وہ چاہندا سانوں جنابے والی کوئی پرندہ بنا سکتا سی، کوئی درندہ بنا سکتا سی، کوئی ایسا جانور بنا سکتا سی. پر انہیں سانوں جانور نہیں بنایا، کیڑا نہیں بنایا، پرندہ درندہ نہیں بنایا، انسان بنایا. پھر انسان بنا کے ایماندار بنایا ہے. ایماندار بولو نا، ایماندار بنا کے پیدا فرمایا ہے. ایماندار بنا کے پیدا فرما کے پھر اگلی گل سنو، ایمان بھی عطا فرمایا ہے. اللہ اکبر. پھر اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا اللہ نے سانو ایماندار بھی بنا کے پیدا فرمایا ہے. اور ایماندار سانو موسیٰ دی امت دا نہیں بنایا، ایماندار سانو عیسیٰ دی امت دا نہیں بنایا، ایماندار سانو جناب والی ابراہیم دی امت دا نہیں بنایا، ایماندار سانو جناب والی یوسف دی امت دا نہیں بنایا، ایماندار سانو جناب والی یوسف علیہ السلام دا امتی نہیں بنایا، ایماندار سانو حضرت نوح علیہ السلام دا امتی نہیں بنایا، ایماندار سانو اللہ نے کسی اور نبی دا بنا کے امتی نہیں فرمایا. اللہ نے سانو اگر ایماندار بنان تو بعد اگر امتی بنایا ہے اپنے حبیب جگ دے طبیب محمد مصطفیٰ دا بنا کے فرمایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ نے سانو اگر امتی بھی بنایا تے محمد مصطفیٰ صلی اللہ سارے پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم نے بنا کے فرمایا. حضرت دی وقار اگر وہ چاہندا تو سانو کوئی جانور بنا سکتا. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ گلی دے اندر کامران رمضان صاحب چاچا جی اعظم صاحب جا رہے ہیں. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ جا رہے ہیں تے آپ نے گلی دے اندر ویکھیا کو کتا لگا ہوندا ہے تے کتے نے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ نو روکیا تے روک کے پتہ کیا کہ اکھاں وچ کتے دی اکھاں وچ اتھرو نے. اس آکھیا با یزید مینوں یہ دس کہ جیڑا اللہ نے تینوں انسان بنا کے پیدا کیتا ہے یہ تیرے عملہ دی وجہ تو کیتا سو. جیڑا اللہ نے سانو انسان بنایا ساڑھے عملہ دی وجہ تو بنایا. جیڑا اللہ نے سانو انسان بنایا بولو تھوڑا جا یہ اللہ نے ساڑھے عملہ دی وجہ تو بنایا. زبان کھولو ذرا محبت دینال اللہ نے سانو ساڑھے عملہ دی وجہ تو انسان بنایا نہیں.
ساڈے عملہ دی وجہ تو سانو انسان نہیں بنایا. حضرت با یزید بستامی نو کہنے لگا کتا با یزید تواڈے عملہ دی وجہ تو تانوں اللہ نے انسان بنایا, تسی کچھ چنگے عمل کیتے نے. حضرت با یزید فرمان لگے میں دنیا تے ہونا سی تے پھر عمل کرنے سن نا, مینوں میرے عمل تے بعد شروع ہونے سن, پہلا میں دنیا تے ہونا سی. حضرت با یزید بستامی نو کتا کہنے لگا با یزید کو ایسا تو پہلا عمل کوئی نہیں کیتا جدی وجہ تو اللہ نے تینوں انسان بنا کے پیدا کیتا ہے. اللہ اکبر. افسوس جن نے سانو انسان بنایا ساڑے او دے ذکر واسطے زبان نہ کھلے, او دے ذکر واسطے ساڑے کل بولیا نہ جائے. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ نو کتا کہنے لگا تو چنگا کام پہلا کوئی نہیں کیتا جدی وجہ تو اللہ نے تینوں انسان بنایا ہے, تے میں کوئی مندہ کام ایسا کوئی نہیں کیتا جدی وجہ تو اللہ نے مینوں کتا بنایا ہے. وہ کہنے لگا با یزید گل سن لے, جے اللہ نے تینوں انسان بنایا تے تیرے عملہ دی وجہ تو نہیں, انہیں تینوں اپنا انسان بنا کے بندہ بنا کے پیدا فرمایا تے اپنے فضل اور اپنے کرم دی وجہ تو فرمایا ہے. اپنے فضل اور اپنے کرم دی وجہ تو, توجہ کرو, اپنے فضل اور اپنے کرم دی وجہ تو دوستو بزرگوں نوجوانوں سانو ساڑی آکڑ لے چلے, سانو ساڑا سٹیٹس لے چلے, سانو ساڑی چدراہڑ لے چلے, سانو ساڑی جناب والی جاہ و جلالت لے چلیے. تسی بڑے عاشق رسول اور سچے بندے بیٹھے ہو, خدا دی قسم کچھ لوگ کیسے پرسنالٹی سے گالنا نہیں بول دے کہ یار میں بولنا, وہ لوگ کی آکھیں گے تو بڑا راتی بولنا سیں, تو بڑا جناب والی گلہ کرنا سیں. اللہ دی عزت و جلال دی قسم اٹھا کے کہنا میرے حضور قبلہ استاذی مکرم جانشین فضیلت شیخ قاری ابن قاری حضرت قبلہ علامہ پیر طریقت رابر شریعت صاحبزادہ قاری عبدالغفار چشتی سیالوی صاحب آپ فرماتے نے اوہ بندہ چپ روے مرتا بھی جانا ہے, بندہ بولے مرتا بھی جانا ہے, وہ بندہ چپ روے تے موت آجے پتہ نہیں قیامت دل کی بنے گا. یہ پاکان دا ذکر کر دیا اوہ ماشاءاللہ جزاک اللہ سبحان اللہ دیا اوہ او دا ذکر کر دیا موت آ جائے اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا اوہ دنیا بھی سوار دیتی جائے گی آخرت بھی سوار دیتی جائے گی. یا تاجدار ختم نبوت, بولو بولو تاجدار ختم نبوت. انہیں سانو انسان بنایا اپنے فضل دی وجہ تو, اپنے کرم دی وجہ تو, اپنی رحمت دی وجہ تو. پھر امتی بھی کریم آقا علیہ السلام دا اس نبی دا امتی بنایا ہے. رمضان صاحب اس نبی دا امتی بنایا جس نبی دی امت وے چاون واسطے نبی رب کو دعاواں کر دے رہے یا اللہ سانو اس امت دے اندر پیدا فرما یا سانو یہ آخری امت عطا فرما دے. تسی کی سمجھ تو تواڈا میرا مقام نہیں, بڑا مقام ہے, بڑا. نبی رب دی بارگاہ دے اندر دعاواں کر دیں سن یا اللہ سانو آخری امت عطا فرما دے. کیوں کر دے سن دعاواں کہ سانو آخری امت عطا فرما دے. آخری امت کیوں فرما دے؟ علماء فرماتے ہیں کہ اے او امت ہے جیڑا اجے نیکی کرن دا ارادہ کرے گا. نیکی کرن دا, بولو بولو, نیکی کرن دا ارادہ کرے گا. یہ نیکی کرے گا نہیں, نیکی کرن دا صرف ارادہ کرے گا تے اللہ کریم او دے کھاتے وچ نیکی لکھ دوے گا. دے کھاتے وچ نیکی تے گناہ جدو کرن دا سوچے گا تے گناہ اللہ فرشتہ رب دی بارگاہ دے اندر دعا کرے گا یا اللہ دا گناہ لکھ دے, نے نیت کر لیے گناہ کرن دی ارادہ کردہ پیا. اللہ فرمائے گا نہیں اجے نہ لکھی سو, اجے نہ لکھی سو, اجے نہ لکھی سو. یا اللہ کدو لکھاں؟ فرمایا جب تک کر نہ لوے میں تانی پہ لکھواں دا متے دا ارادہ گناہ تو بدل جاوے. نیکی کمال سبحان اللہ فرما لو.
تو دوستو اسی نیکی کرن دی صرف نیت کریے تے ساڈی فرشتے نیکی لکھ دین، سانو دا اجر لکھ دین. تو فرشتے آکھن گے یا اللہ انہیں جے نیکی کیتی بھی نہیں تو تو فرما رہے ہیں دی نیکی لکھ دے. اللہ فرمائے گا انہیں ارادہ تے کر لیا ہے نا، انہیں نیت کر لی ہے نا نیکی کرن دی. اللہ دوستو بزرگو یہ اللہ دا فضل ہے، یہ اللہ دا کرم ہے. سانو بھیجن والا ہے او دا پتہ کی شان ہے، جن نے سانو بھیجیا دنیا تے او دی شان ہے الحمدللہ رب العالمین. تے جیدہ امتی بنا کے بھیجیا سو دی شان ہے ورفعنا لک ذکرک. اچھی نہیں ذرا کہہ لینے سبحان اللہ. اول بندے تو لے کے آخر بندے تک ایمانداری دے نال بچہ بڈھا نوجوان بیمار بندے نو پکی معافی، گونگے نو تے اکائی معافی ہے، تے بولے نو تے معافی ہے، تے محبت دے نال ذرا جنوں سمجھ آوندی ہے ایمانداری نال ہاتھ چوک کے سینے دا ٹل لا کے کہہ دو سبحان اللہ. اس طرح فرمایا، اس طرح بہت جس محبوب دا امتی بنا کے پیدا فرما. اور یاد رکھو اوہ نام ہونا دی زندہ رہتے نے جڑے کملی والے دے نعرے مار دینے، نہ ہونا دی زندہ رہتے نے اللہ دی عزت دی قسم ہے. اوہ اج بھی جا کے ویکھ لو بابا جی خواجہ حسین رضوی صاحب آپ دے مزار شریف تے جا کے ویکھو، اوہ اج بھی چراغ بلدے پینے، اوہ اج بھی لوگ اتنے قرآن بہ کے پڑھدے پینے. اوہ نہ پڑھنے والے نے پوچھیا اوہ قرآن کیوں پہ پڑھدے اس بابے دی قبر دے اتے آ کے؟ اوہ نہ کیا سیالوی اوہ تینوں نہیں پتا اے او بابے دی قبر ہے اوہ جن نے فیض آباد دی سرزمین دے اتے اوہ ختم نبوت دے نعرے بلند کیتے نے، ختم نبوت دے نعرے مارے نے، اوہ ختم نبوت دے نعرے مار کے دسیا ہے اوہ زندگی کس کام دی ہے جیڑی حضور دے ذکر تے بولی نہ جا سکتی ہو. حضرات اور سارے بولیا کرو لبیک یا رسول اللہ. حضرات دی وقار کورا بھی انہاں دیاں ایزوشن نے، ذکر بھی انہاں دے جاری و ساری نے جنہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت تے پہرا دیتا ہے، جنہ ذکر سرکار دا ٹڈوں کیتا تے کرایا. حضرات دی وقار کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام توجہ ہے جی. مہربانی ذرا میں تھوڑا جا تواڈے ذوقا لون لگا، مہربانی اچھی ذرا فرما لو سبحان اللہ، پھر ذرا کہہ لو سبحان اللہ. کریم آقا علیہ الصلوۃ والسلام مکہ پاک دی گلی ہے. اور یاد رکھو کریم آقا علیہ الصلوۃ والسلام صرف اپنے واسطے رحمت نہیں بن کے آئے، کلمہ پڑھنے والیاں واسطے رحمت صرف انہاں واسطے ساڈے واسطے رحمت بن کے نہیں آئے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام کل کائنات واسطے رحمت بن کے آئے نے. پاویں کو کلمہ پڑھنا لے، پاویں کو منن لے یا نہیں منن والا، میرے آقا غیراں واسطے بھی رحمت بن کے آئے نے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام مکہ پاک دی گلی ہے، سرکار مکہ پاک دے بازار دے اندر پہ چل دے نے. میرے آقا نے ویکھیا ایک عورت جا رہی ہے، سر تے سامان ہے، ٹردیاں عورت نو چکر آئے نے، زمین تے ڈگ پئی ہے، سامان بکھر گیا. عورت کدرے پئی ہے، سامان کدرے پیا ہے، عورت دی چادر لگ کے کدرے ڈگ پئی ہے. تو میرے آقا نے ویکھیا عورت دی چادر لت کی تے عورت ڈگ پئی. سرکار دوڑے گئے تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے دوڑ دے اپنی کالی کملی نو اتار کے اس عورت دے اتے دے دیتا ہے. میرے آقا نے اس عورت نو جا کے نہیں پوچھیا اپنا مذہب دس، اپنا عقیدہ دس، اپنا جناب والی نام دس، مینوں مننی ہے کہ نہیں مندی، میرا کلمہ پڑھے کہ نہیں پڑھیا، یہ نہیں پوچھیا. میرے آقا نے جا کے چادر اتے دے دیتی ہے. سرکار نے اٹھایا او دا سامان اکٹھا کر کے پنڈوکڑی بنا کے دیتا. جڑے والے سامان دیتا نا میرے آقا نے فرمایا اور کوئی میرے لائق خدمت ہوئے، ویکھ جس نبی دا اسا کلمہ پڑھے آئے انہیں سانو درس کی دیتا ہے. کیڑا درس دیتا ہے سانو اس نبی نے؟ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں سرکار سمانا کیا کو اور میرے لائق عرض کیتی جی
میں فلاں یہودی دی نکرانی ہیں فلاں یہودی دی لونڈی ہیں اگر مہربانی فرماؤ تے میرے نال ٹرو جڈا تہاڈا حسن ظن ہے نا اللہ نے ادو ود آپ نو حسن عطا فرمایا ہے میرے آقا دے حسن تیار بندہ نہیں جتنے صحابی برادران بیٹھے توجہ رکھو ذرا میرے علم محبت نہ کہو سبحان اللہ کامران صاحب اللہ کرے کو تہاڈا ترانہ لگ جائے بس یا نیٹ چل پوے بس تہاڈا سبحان اللہ جنے والے جناب والی کریم آقا علیہ السلام نے فرمایا دس کوئی میرے لائق ہے نہیں آگا او بی بی بول کے کہنے لگی کملی والے سونیا اللہ نے آپ نو بڑا حسن عطا فرمایا ہے اگر آپ لج پالی فرماؤ تے میرے نال میرے مالک دے گھر ٹر پو میرا یقین آتا ہے کہ تسی میرے نال جاؤ گے میرے مالک نو جا کے میری سفارش کرو گے آکھو گے اینو کو جنایا کی اگر میں کلی گئی تے میرا مالک منو سزا دوے گا اگر میں کلی گئی تے میرا مالک منو غصہ ہوئے گا اگر میں کلی گئی میرا مالک منو مارے گا میرا مالک منو چھڑکاں دوے گا اگر لج پالی فرماؤ آپ میرے نال منو گھر تک چھوڑاؤ کریم آقا علیہ السلام نے فرمایا چل میں تیرے نال چلنا وا جڑے والے آقا علیہ السلام نے جناب والی فرمایا چل ٹر میں تیرے نال چلنا وا اے ٹر دیا میرے آقا نے فرمایا دس بی بی او کتھے رہ گیا تیرے مالک دا گھر کتھے رہ گیا تیرے مالک دا گھر کس مالک دی نکرانی ہے جناب والی میرے آقا ٹر دے جا رہے نے شاعر دا قلم چلیا شاعران دا آقا دے چال وال ویکھ کے آقا دی ڈال وال ویکھ کے شاعر جناب والی بول دائیں آندائیں کماغے مبنگورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماغ مبنگورا سا بدن نیچی نظریں کل کی خبریں پھر دکھلا کہ وہ پھبن سنا کہ وہ سخن مورا لوٹ لیا سب تن مردیں جناب والی کریمہ کالی السلام نے فرمایا دس بی بی او دا گھر کتھے رہ گیا آئی عرض کی دیوے سونے آؤ میرے مالک دا گھر سامنے آگے آئے جڑے والے جناب والی جا کے اس یہودی دا دروازہ کھٹکھٹایا اس یہودی دا دروازہ کھڑکان تو بعد میرے آقا علیہ السلام دے غلاموں اللہ دی قسم ذرا غور کرے آجے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا او کتے وے تیرے مالک دا دروازہ عرض کی تھی کملی والے آؤ میرے مالک دا دروازہ ہے چیویں جا کے اس یہودی دے دروازے نے کھٹکھٹایا یہودی نے دروازہ کھولیا یہودی آقا دے چہرے والوے کے کہن لگا یہ تسی تے مسلمانہ دے نبی ہو اس یہودی دے گھر کیویں تشریف لے آئے ہو آقا دے چہرے والوے گرا جاندا ہے آندا جی میں تے یہودی ہاں تسی تے مسلمانہ دے نبی ہو کیویں تشریف لے آئے ہو میرے آقا علیہ السلام نے فرمایا او چپ کر جا میں تیرے نال بہتیاں گلاں نہیں کرن آیا انج بی بی نو اگے کیتا میرے آقا نے فرمایا دس کی لگ دیا عرض کیتی کملی والے اے میری نوکرانی ہے اے میری لونڑی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا او نوکرانی بعد وچ او تیری تے میری بیٹی پہلا ہے او نوکرانی بعد وچ جناب والی ذرا غور کرے آجے اللہ دی عزت دی قسم ہے او آقا دی محفل وچ آ کے بیٹھن والے ہو سرکار دا ذکر سنن والے ہو ذرا غور کرے آجے میری لد نوجوانوں کریم آقا علیہ السلام نے فرمایا اے کی لگ دیا عرض کے تی سونیا نکرانی ہے فرمایا بیٹی ہے پہلا بیٹی ہے نکرانی بعد ویچے میرے آقا علیہ السلام نے فرمایا گل سن رہے انج کر کے لیٹ ہو گیا اے بیماری نو کچھ نہ آکھی او کافر بول کے
لگا لگدا یہ تواڈا کلمہ پڑھ لیا ہے تسی تاں دی سفارش کرن آئے ہو لگدا انہیں کلمہ پڑھ لیا ہے تسی تاں دے نال آئے ہو میرے آقا نے غلام ذرا غور کرے آجے او بی بی بول کے کہن لگی او چپ کر جا او منو تے پتہ نہیں مسلمانہ دا نبی ہے او میں دا کلمہ کوئی نہیں پڑھیا میرے آقا یو دی سفارش ورما کے پیچھا ٹر دے پینے میرے آقا پیچھا ٹر رکھ پہ جناب والی یہودی دوڑیا آیا آقا دے قدماں وچ ڈگ پیا سرکار دے قدماں نو چوم کے انج کر کے ہاتھ جوڑ کے کھلو گیا اللہ دی عزت دی قسم ہے او یہودی من گیا میرے آقا نے انہوں کھڑا کیتا سرکار نے فرمایا کی گالی عرض کی تھی سونیا او جنہ کلمہ نہیں پڑھیا او نالے نہ پیار پہ کر دے ہو او جڑے کلمہ پڑھ کے بیٹھے ہونے او نال کنا پیار کر دے ہو اللہ یا رسول سارے بولیا کرو نعرہ رسالت ہاتھ چوک کے بولو نعرہ رسالت اس آقا جی نے تو کلمہ پڑھ لیا اس آقا میں نے پتہ ہی نہیں ہے مسلمانہ دا نبی ہے یہودی دوڑیا سا کیا سونے جنہ کلمہ نہیں پڑھیا آج کلمہ پڑھ لے والے اندھے کی اللہ سونے جنہ کلمہ نہیں پڑھیا انہاں نال انہاں پیار تے جنہ کلمہ پڑھیا ہے انہاں نال کنا پیار فرما دے ہو گے میرے آقا نے فرمایا تم کی چاہنا ہے آقا کلمہ پڑھنا چاہنا سبحان اللہ ایمانداری نظر رکھا دے سبحان اللہ سرکار نے فرمایا کہ اللہ کرے بھئی نعرہ حیدری سرکار نے فرمایا تو کلمہ پڑھنا جی سونے فرمایا چل کلمہ پڑھن لگا نا اور کرے آجے ذرا میرے چویں کلمہ پڑھ لگا وہ بی بی دوڑی آئی انہیں آکے یہودی نے بڑا تکا دیتا میرے آقا نے فرمایا کی کرنی پئیے وہ میرا کلمہ پڑھ لگے تنہوں تکا دے دیتا ہے عرض کی تھی سونے یہ لیاندہ میں تے کلمہ پہلا ہے پڑھ جائے سونے کلمہ بھی پہلا میں ہی پڑھا گی اور نہیں پڑھے کلمہ بھی پہلا میں پڑھا گی سرکار نے فرمایا دومی کھلو جو تمہیں کلمہ پڑھنا ہے جی یا رسول اللہ جی تمہیں کلمہ پڑھنا ہے فرمایا دومی کھلو جاؤ چیویں دومی کھلوتے نے نا اللہ اکبر کلمے دی صدا دے اندر قبلہ علامہ صاحب دا استقبال کرنے آ محبت دینے آل درہ پڑھ لویا دیو جیویں میرے آقا نے فرمایا دومی کھلو جاؤ رستہ چھوڑ دیو قبلہ خطیب پاکستان علامہ قاری عبدالوحید چشتی صدیقی صاحب تجریب لے آ رہے ہیں ذرا مہربانی فرماؤ عالم دین نو راہ دے دیو اللہ تو انہوں سلامت رکھے انشاءاللہ میں جلدی اپنی بات سمیٹن دی کوشش کر لاوا چلو منوں بھی سبق سنان دا موقع مل گیا ذرا غور کرے آجے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ تمامی باپ تشریف رکھو خطیب پاکستان خطیب ہر دل عزیز نوجوانہ دے دلان دی دھڑکن خطیب خطیب الاسلام خطیب عرب و عجم حضرت العلام حضرت علامہ پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر قاری محمد عبدالوحید چشتی صدیقی صاحب سلمہ آپ فیصلہ بات کو تشریف لیا چکے نے الحمدللہ انشاءاللہ چند لمحات بعد آپ دا خطاب بھی سنیں گے اتنی دیر آپ کی زیارت فرماؤ ماشاءاللہ اور بڑے ماشاءاللہ اسی طالب علم دی سید نال تے حاضر ہیں اور میرے الحمدللہ حضور قبلہ استاذی مکرم جانشین فضیلت الشیخ قاری ابن قاری استاذ الحفاظ والقراء پیر طریقت رہبر شریعت وغردہ غوث ولایت حضرت علامہ صاحبزادہ پیر قاری محمد عبدالغفار چشتی سیالوی نظامی صاحب امیر اعلیٰ ادارہ قوم الاسلام چیئرمین اسلامی فرینڈز پاکستان آپ دے دیرانہ دوست بھی نے الحمدللہ اور میں اسے ہستی شگرد رشید بھی ہیں اور آپ دے قدمہ دے اندر ہی بیٹھے جائے حضرات دی وقار اور ساڑھا فرق بھی اسی رہنے بھی آن گوانڈی ہیں اچھی نہیں ذرا کیا لیں دے
آپ دی مسجد مبارک جیڑی یہ دربار حبیب جتھے جمعہ شریف پڑھاندے نے آپ روڈ دے اوپر ہے آپ دی مسجد دے سامنے گلا کڈز او سکول والا اس مسجد اس گلے دے اینڈ تے اس فقیر دی مسجد ہے اسی یان گوانڈی جمعہ پڑھا رہے ہونے ہیں اور قبلہ دا ماشاءاللہ آپ نو ماشاءاللہ سن کے اتھوں تک پہنچے محبت دے نال ذرا کہہ دو سبحان اللہ انہاں کیا کیا سن پڑھنا ہے نہیں بولنا ذرا انہاں قبلہ نو پتہ لگے نا بولن والے بیٹھے ہو انہاں کیا کی پڑھنا ہے کلمہ پڑھنا ہے میرے آقا نے فرمایا چلو دوویں کھلو جاؤ دوواں نو میرے آقا نے کھلار لیا تے کلمہ پڑھانا ہلنا نہیں ہونی کلمہ پڑھانا شروع کرا دیتا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا پڑھو کلمہ میرے آقا علیہ السلام نے فرمایا پڑھو لا الہ پڑھو پڑھو محبت دے نال ذرا میں اے نہیں آکھاں گا اونوں کلمہ یوندا ہے اونوں نہیں یوندا اللہ دی عزت دی قسم ہے اے کلمہ جڑا ساڈے ایمان دا حصہ ہے محبت دے نال پڑھیا جے اے کلمہ پڑھ کے بندہ ایماندار ہوندا ہے محبت دے نال ذرا پڑھ لو جنوں کلمہ جناب والی صحیح معنیاں دے اندر ہوندا ہے با آواز بلند پڑھ لویا جے لا اللہ حق لا الہ الا اللہ حق لا الا اللہ اس کلمے دے راز نیارے نے ان ڈوب دے پیڑے تارے نے سانو دسیا مدینے والے نے پڑھو لا الہ الا اللہ حق لا الا اللہ پڑھئے لا الہ الا اللہ محبت نال ذرا پڑھ لو اللہ دی عزت دی قسم میں چھوڑ کے محبت نال ذرا گل سنیا جے میری جڑے والے دعا نے کلمہ پڑھ لیا اے کملی والے دے چہرے ول ویکھی جاندے نے سرکار دے چہرے ول ویکھی جاندے نے آقا دے چہرے نو تکی جاندے نے میرے کریم آقا علیہ السلام دے غلامو میرے آقا نے فرمایا سرکار نے فرمایا انہوں کی ویندے ہو جناب والی ہاتھ جوڑ کر کیتی کملی والے آؤ انہیں نہ اکھاں وچ کوئی جچدا ہی نہیں انہیں نہ اکھاں وچ کوئی سماندا ہی نہیں پھر اسے چیز نو ویندے آئے ہویاں اے گولڑے دے تاجدار دا قلم چلے آؤ آپ کی فرماندے نے آپ فرماندے نے اس صورت نو میں او جانا کھان کہ جان جہاں نہ کھان او سچ آکھاں تے رب دی میں شان کھان او جس شان تو شان سب بڑیاں سارے بولیا جنرا محبت نال او سبحان اللہ نانا یا جڑے ہاتھ چوک سکدے ہو ہاتھ چوک لوے آجے جنہاں دے ہاتھ سلامت نے محبت دے نال قبلہ نو کر کے سارے محبت دے نال بولے آجے او سبحان اللہ ما اجمالک ما احسانک ما یکمالک او کتے میرے علی کتے تیری ثنا بھائی کتے میرے علی کتے تیری ثنا او گستاخ اکھی کتے جالنیا اللہ کر لیں یا
حضرات دی وقار تمہاں نے کلمہ پڑھ لیا. آؤ میں اپنی آخری بات عرض کر کے اجازت چاہوں گا اور قبلہ دا بیان پھر رال کے سنیں گے انشاءاللہ العزیز. دوستو بزرگوں، ہر بندے دی تمنا ہے، ہر بندے دی خواہش ہے، چاہے کلمہ پڑھنا لے یا کلمہ پڑھ کے ان جدرہ تھوڑا جا آقا تو دور ہو گیا، لیکن یاد رکھو ہر بندے دی آرزو ہے، امیر غریب ماڑا ہے، کوئی بھی ہے، ہر بندے دی آرزو کوئی تمنا ہے، کوئی ایک کملی والے آ کلمہ گو اسی تیرے ہاں کرم نوازی فرما چھڑ، یا قدمہ وچ بلا لے یا خواب وچ آ کے دیدار کرا جا. اچھی نہیں ذرا کہہ لیں دے سبحان اللہ، پھر ذرا فرما لو سبحان اللہ. تو میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، آخری بات ہے صحابی رسول صلی اللہ علیہ وسلم بڑے غریب بڑے ماڑے، کریم آقا علیہ السلام دے کول بھی رہنا، نماز بھی آقا دے مگر پڑھنی، حدیث بھی سرکار دے کول سننی بہ کے، سرکار دے کول رہنا. لیکن جدو گھر ہونا نا چلو لیاؤ سرکاروں کو تشریف لیا وہ حضرات دی وقار بڑے غریب صحابی رسول دل دے ماڑے نہیں سن، انج ماڑے سن، انج ماڑے سن پر عشق ماڑا نہیں سی. تو قبلہ آپ بہتر فرمان گے اور بہتر دسن گے کہ نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے. میرے آقا جے ویکھن تے دل ویخ دے. سرکار نے ہی ویکھنا ہے محفل وچ کنے کو ادب دے نال کو بیٹھا سی اور کنے کو پیار نال میرا ذکر پیا سندا سی تے کڈی سبحان اللہ پیاندا سی. خدا دی قسم اٹھا کے کہنا بڑے غریب سرکار دے کول ہر ویلے گھر ہونا نا، جدو گھر ہونا تے آخر ہونا کدی سرکار میرے گھر بھی آؤں گے، کدی سرکار میرے گھر بھی آؤں گے، کدی میرے آقا میرے گھر بھی تشریف لے کے آؤں گے. اللہ اکبر. جڑے والے جناب والی یارو وقت روندے آ رہنا تے رو رو کے کوئی ترلا مارنا اے یا سون والے گجرا والے ذرا محبت دے نال سنی، ذرا عدیل بھائی ذرا محبت دے نال چلانا، ذرا غور کرے آ جائیں جناب والی جڑے والے کریم آقا علیہ السلام دی اڈیک وچ رہنا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک لبیک. جی جی بس بیٹھو 5-7 منٹ. تمامی احباب تشریف رکھو. قبلہ پیر صاحب بھی تشریف لا چکے نے اور الحمدللہ قبلہ پیر طریقت رہبری شریعت حضرت قبلہ پیر محمد نائی محمدی صاحبی آپ سیدھا غالباً گمان راوی ریان شریف تو تشریف لے کے آ رہے ہیں اور الحمدللہ بڑی محبت فرماندے نے، بڑا پیار کردے نے عالم دین دے نال، علماء کرام دے نال بڑی محبت کردے نے. پیر صاحب قبلہ اللہ انہوں نے سلامت رکھے. بس میں جلدی تو جلدی اپنی بات ختم کراں گا. تسی جتنے بھی احباب بیٹھے ہو ایڈے تھوڑا دور بیٹھے ہو، تھوڑا قریب قریب ہو جو او جو تھوڑا تھوڑا کیا گیا سیفی برادران جتنے بھی اگے آ جو. شاباش مہربانی فرماؤ ذرا مرشد کے سامنے بیٹھے تسی لوگ کے بیٹھے ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق. بس منو نہ ڈے گیا جے. نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ رسالت. حضرات دی وقار میں اپنی بات عرض کر کے اجازت چاہنا اور قبلہ دے مائک والے کریں گے انشاءاللہ. کریم آقا علیہ السلام دے غلام مختصر صحابی رونا
کملی والے میرے گھر بھی تشریف لے کے ہونے جس طرح آج کامران دے صاحب انہاں دے گھر انہاں دے پیر تشریف لے آئے قبلہ علامہ صاحب عالم الدین تشریف لے آئے کامران بھائی انہاں دے اہل خانہ بڑے خوش اور بڑے الحمدللہ اس خوش مزاجی دا مظاہرہ فرما رہے نے حضرات دی وقار انجی صحابی رسول سن آقا نو ویکھنا بھی ترونا بھی کاش کملی والے میرے والے بھی تشریف لے آؤں جڑا جڑا چاندہ ہے آقا کرم فرما دے نو سبحان اللہ بولیا جے باقی رہن دیا جے پھر ذرا کہہ لو سبحان اللہ رونا بہ جو رونا بہ کے ترلا ایک کوئی مارنا روندیاں رہنا تے رو کے پتہ کی آکھنا سارے محبت دنال پڑھ لو 2-4 منٹ دے اندر اندر بات ختم کریے اللہ اللہ جناب والی محبت دنال آکھیا دے جڑے والے کملی والے دی اڑیک وچ بہنا رو کے جناب والی کوئی ترلا مار دیاں رہنا آکھنا کملی والے بدوہا دے چہرے والے ولیل دیاں زلفاں والے ماں داغ دے کاجل والے اے آکھنا سونیا کدی آؤ غریباں دے محلے یا تو ساکھنا یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی رسول اللہ گناہگانا لے رات تیرے نے ملے یا رسول اللہ حضرات ذرا غور کرنا تو میں بات درد کر رہی ہوں ہر وقت کملی والے دی ڈیک وچ روندیاں رہنا آقا دی پریت وچ روندیاں رہنا محبت کے اندر تڑپدیاں رہنا یاد رکھیا جلہ دی عزت دی قسم ہر بندے دائی ہر بندے دا اے جناب والی آرزو ہے کہ کملی والے تجریب لے کے آ جان جویں جناب والی ایک صحابی رسول گزرے وہ نہ جا کر کی تھی کملی والے آپ دا ایک فلان غلام آپ دا فلان صحابی اے سونیا ہر وقت آپ دی اڈیک وچ روندا رہندا ہے میرے آقا نے فرمایا ابو بکر عمر عثمان علی او بلال جی کملی والے فرمایا آ جاؤ چلیے آج یار دی یاری نو توڑ چاڑیے میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب والی چل دے آ رہے ہیں جڑے والے صحابی رسول کے گھر تشریف لے کے آئے دروازہ کھڑکایا صحابی نے دروازہ کھولیا دروازہ کھول کے ویکھیا او جس محبوب دی اڈیک وچ کملی والے نے محبت وچ رہندا سی او اس کملی والے نو جدوں دروازے تے ویکھیا دروازے تے ویکھ کے ایک کوئی گل ہو گئی سلطان بہوا فرماندے نے اے تن میرا پیرا لے ہے وہ تے محبت نال دینا اے تن میرا او چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رچا لکھ چشمہ ایک کھولا ایک کچا مرشد دا او دیدار او میرا کامل باہو او مینو لکھ کروڑا علیہ الصلوۃ والسلام عرض کیتی یا رسول اللہ اہلا و سہلا مرحبا کملی والے اندر تشریف لے میرے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے سرکار بیٹھے
دوڑیا دوڑیا صحابی گیا جا کے او دا بوا کھڑکا او دا بوا کھڑکا او کو برتن دے دے او کو پانڈا دے دے او کو پیالہ دے دے جدے وچ میں کملی والے نو پانی پیا سکاں تھوڑی دیر گزرن تو بعد بابا جی اعظم صاحب میرے آقا نے فرمایا کتھے گیا ہے جنہوں ملن آئے ہیں یا رسول اللہ جی علی پانڈے فرمایا بلاؤ بلایا فرمایا کی گالی آقا پانی پیانا سے پانڈا بھی کوئی نہیں فرمایا بیوی بچے ہیں نہیں یا رسول اللہ ہے نہیں فرمایا پانی کی دیش پیندے نہیں آقا جدو انہوں پیاس لگ دی ہے نا میں پانی علی مشک موڑے تے رکھنا وا موڑے تے رکھ کے تے سونے ہوں سارے لائن بنا لیں دینے تے اتان دا چلو بنا دینے میں پانی پانا وا وہ پانی پی لیں دینے میرے آقا نے فرمایا چل پھر پانی علی مشک موڑے تے رکھ لے پانی علی مشک موڑے تے رکھ کے میرے آقا نے فرمایا صحابی وہ پانی علی مشک موڑے تے رکھ لے جیویں تیرے بعد بچے پانی پی دے رہے نے آج میں بھی تے میرے غلام بھی انجھے ہی پانی پی لے ماڑے آن دا پرونا ساڑھا نبی تاجہ والے کھڑے ویخ دے رہا ایک کسی حضرت دی وقار کریم آقا علیہ السلام دے غلاموں میرے آقا نے فرمایا لیا انج صحابی پانی پاندے گے میرے آقا نے انج تندہ چلو بنایا میرے آقا دے غلاموں صحابی نے جدو ویکھنا جس چمڑے دے حصے دے نال میرے آقا دے یو آدھے لب پہ لگ دینے صحابی نے انہاں نے آقا دے جان تو بعد چمڑا کٹ لیا پوچھیا اس چمڑے دا کی کر دے سو اور آقا جیڑا بھی اس علاقے دے اندر لا علاج ہو کے پیر دی تازی زیارت کر کے آئے ہو لا علاج ہو کے میرے بوئے تے آ جاندہ سی وہ جڑے آقا دے لباں دے نال چمڑا لگا سی نا وہ میں پانی لینا سو دے وچ ٹوبا لوانا سا پانی بیمار نو میں پیا دینا سا اللہ یاد لباں دے صدقے شفا عطا فرما دینا سا آپ حضرات سامنے تشریف لے ہوں گے خطیب پاکستان بیٹھو تشریف رکھو سارے خطیب پاکستان خطیب اہل سنت خطیب عرب و عجم خطیب العصر حضرت العلام حضرت علامہ جناب حضرت قاری محمد عبدالوحید صدیقی سلطانی چشتی صاحب اور آپ تو 5 منٹ قبل اصلاحی بیان واسطے قبلہ پیر صاحب جڑے نے آپ فرمان گے اور اس بعد قبلہ بلا تمہید و بلا تخیر انشاءاللہ قبلہ علامہ صاحب دا بیان ہوگا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ